اللہ اکبر میرے بھائیو برداشت کرنے والے بن جو نکی نکی گل تے غصہ نہ کریا کر غصے دے فیصلے بندے نو ہلاک کرتے نے غصے دے اندر کیتے گئے فیصلے ساری زندگی دا پچھتاوا بن جایا کرتے نے اے تسی کسے جیل دا چکر لا کے ویکھ لو پوچھ کے ویکھو نا انہاں لوگاں نو جیل کیوں کٹ دے پے جے کوئی کہے گا غصے اندر بندہ مار بیٹھا وا کوئی کہے گا غصے اندر آ کے بیوی نو مار بیٹھا غصے اندر آ کے میں جناب اپنی بیٹی نو مار بیٹھا وا غصے اندر میں اپنے ہمسائے نو قتل کر دیتا ہے اللہ اکبر 99% کیس جڑے عدالتاں دے اندر او غصے دی وجہ کر کے جھگڑے ہوئے نے بندے مر گئے نے زخمی ہو گئے نے لتاں باواں ٹوٹ گئیاں نے تے بندے جناب جیلاں کٹدے پے نے ویر تحمل مزاج بن جاؤ برداشت کرنے والے بن جو سونیو ویرو نبی پاک علیہ السلام دے کولو ایک صحابی کہن لگے اللہ دے نبی میں نو کوئی نصیحت ہی کر دیو تے آقا فرما دے نے لا تغضب غصہ نہ کریا کر اللہ دے نبی ٹھیک ہے کوئی اور نصیحت فرمایا لا تغضب غصہ نہ کریا کر اللہ دے نبی اور کوئی نصیحت فرمایا لا تغضب غصہ نہ کریا کر 3 مرتبہ میرے پیغمبر نے اکو بات دی نصیحت فرمائی غصہ نہیں کرنا میرے صحابی اللہ اکبر غصے چ بندہ ہلاک ہو جاندا ہے غصے چ بندہ برباد ہو جاندا ہے ایک حدیث مبارکہ اندر آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ تسی جان دیو میری امت دا سب تو بہادر بندہ کون ہے سب تو دلیر بندہ کون ہے اللہ دے نبی دلیر بہادر تے ہوئی ہوندا ہے جڑا جنگ جو ہوئے میدان اندر ساریاں نو پچھاڑ چھڈے تے چنگا صحت مند جسا ہوئے میدان اندر اترے تے بندیاں تے کپ کپی تاری ہو جائے ساریاں تو بہادر بندہ ہوئے جڑا ڈردا ہی نہیں کسے کولوں آقا فرماتے نے نہیں میرے صحابہ اے بہادر بندہ نہیں اے دلیر بندہ نہیں سونے ہو کیڑا دلیر بندہ ہے فرمایا وہ دلیر ہے جنوں غصہ آ جائے تے اپنے غصے تے کنٹرول کر جائے غصے نو پی جائے اے دلیر بندہ ہے میری امت دا سب تو بہادر بندہ ہے غصہ آیا اینو اے دے منہ تے اینو تانے مارے گئے اینو جناب اے دے سامنے اینو جناب ذلیل کیتا گیا اے دے سامنے بڑے معاملات ہوئے مگر یہ اپنے غصے تے کنٹرول کر گیا چپ کر گیا برداشت کر گیا فرمایا اے بندہ سب تو دلیر بندہ ہے میری امت دا ایتھے نکی جی گل ہوندی اوے تو مینوں جاندا نہیں بھی تو جانور ہے بھی تینوں جاندا ہی کوئی نہیں کڈا وڈا تکبر مینوں تو جاندا نہیں میں انج کر دیاں گا بھائی تو انسان ہے اللہ نے ایک گندے قطرے تو تینوں پیدا کیتا میں جاننا تینوں تو کی چیز ہے مینوں پتہ ہے تیرا سارا کی ہے واسی ایڈا کڑیل جوان 6 فٹ دا جوان زمین تے پیر مار مار کے ٹردا ہے اور دروازے چ ڈگا پیا ہے پتہ لگا اٹیک ہویا تے گیا خبر ہے ایسیت مان پتہ نہیں کہا ایسا نہیں حوصلے والے بن جو اسی جڑا بندہ علاقے دی اندر لوگاں نو ڈرا کے رکھے تمکا کے رکھے کلاشنا چکی پھرے کدی اس چوکے لوگاں نو پریشان کرے کدی اوتھے جا کے پریشان کرے اسی اونوں دلیر سمجھنے ہیں بہادر مگر یہ دلیر بندہ نہیں یہ فتنے والا بندہ ہے لوگ دے تو اس واسطے ڈردے نے اے دے فتنے تو اللہ اکبر ایدیاں مکاریاں تو ڈردے نے دلاں دے عزت کوئی نہیں اس بندے دی اللہ اکبر دلیر بندہ ہوئے جنہوں غصہ آئے تے غصے تے کنٹرول کر جائے تے پھر لوگوں جڑا بندہ اپنے غصے تے کنٹرول کر جاندہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ دے سامنے خورین نو لے آنگے تے اللہ فرمانگے میرے بندے تو میری رضا واسطے غصے نو پی جاندہ سی اے جنتیاں خوراں تیرے سامنے نے جیڑی تینوں پسند آئے انہوں جنت چنان لے جا اللہ اندے نالے دا رشتہ تے کر دینگے نکاح ہو جائے گا جنت علی بیوی من پسند بیوی ملے گی اللہ اکبر غصہ نہ کریا کر کنٹرول کرنا والا بن جا نبی پاک علیہ السلام دا حوصلہ آپ دی بردباری کس قدر زیادہ سی ایک صحابی نبی پاک دے کوڑ آیا
کہندا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونیوں میں پریشان ہاں۔ فرمایا کی پریشانی ہے؟ اللہ دے نبی پتہ لگا جے مشرکین مکہ جڑے نے اے توانوں جناب مزمم کہن لگ گئے نے، سونیوں نہ ظالمہ تاڑا نہ ہی بدل دیتا ہے، تو آٹے بارے انج دیاں گلاں کر دینے، ہن سانو کوئی بندہ انج دی گل آ کے کرے فلاں تیرے بارے انج کہندا پیا ہے، آپاں تے ماشاءاللہ تحقیق بھی کوئی نہیں کرنی تے آپاں چڑھ دوڑنا ہے، اوے میرے بارے کہندا ہے، مینوں کہندا ہے، میں انج کر دیاں گا، نسلاں اجاڑ چھڈاں گا، وڈے وڈے بول بولاں گے، پاویں انہیں کیا بھی نہ ہوئے، مگر صحابی رسول کہندا اللہ دے نبی مشرکین مکہ تو آٹے بارے انج دی گل کر دینے، اور نہ تاڑا نہ ہی وگاڑ دیتا ہے، حالانکہ بڑی بڑی گل سی، تے میرے پیغمبر فرمان دینے یارا توں قادلی پریشان ہے، او کسے مزمم نو برا کہیں دینے، مینوں رب نے محمد بنایا ہے صلی اللہ علیہ وسلم۔ اچھا کیڑا جدوں بندے لڑائی مکانی ہے، فرمایا سانو کی پریشانی، میں مزمم ہے ہی نہیں۔ کئی جان جنوں کہندے نے مزمم میں ہوا تے مینوں پریشانی ہوئے، میں تے محمد ہاں صلی اللہ علیہ وسلم۔ اسی جاندی لڑائی نو گال پا لینے ہیں، اللہ دے نبی نے لڑائی مکاتی، صحابی دی ٹینشن نہیں مکاتی، تو کیوں پریشان ہے؟ میں کیڑا مزمم ہاں؟